الله الرحمن الرحيم. ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. ودخل معه السجن فتيان، قال أحدهما إني أراني أعصر خمرا، وقال الآخر إني أراني فوق رأسي خبزا، إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، جو کل کائنات دا خالق مالک رازق اور قابض ہے، انگنت لا تعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین رحمت للعالمین، جد الحسن والحسین، کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلیٰ آلہ وسلم دی ذات گرامی تے، حضرات محترم، گزشتہ تین جمعہ تو حضرت سیدنا یوسف علیہ السلام دی سیرت بیان کیتی جا رہی ہے، آج بھی انشاءاللہ الرحمن چوتھا جمعہ حضرت یوسف علیہ السلام دی سیرت اور تفسیر سورہ یوسف، اللہ تبارک و تعالی نے اس قصے دے اندر، اس واقعہ دے اندر امت محمدیہ دے واسطے بہت سارے اسباق بیان فرمائے نے کہ اللہ تبارک و تعالی قادر مطلق ہے، وہ چاہے تے بادشاہاں نو ککھا نالوں حولا کر دوے اور فقیران غریباں مسکیناں نو چاہے تے بادشاہیاں عطا فرما دوے، اور کئی چیزاں صبر و استقامت، حوصلہ اس صورت دے اندروں شان و اسباق ملدے نے، تو حضرت یوسف علیہ السلام نو زلیخا نے ورگلایا، لیکن حضرت یوسف علیہ السلام او دے جال وچ نہیں پھسے، دروازے بند کر لے، حضرت یوسف علیہ السلام باہر دوڑے نے، اللہ تبارک و تعالی نے سارے دروازے کھول دیتے، جدوں دروازے تے آئے ویکھیا عزیز مصر کھڑا ہے، وہ حکا بکا رہ گیا، حیران ہو گیا، زلیخا نے چلاکی اور ہوشیاری دا مظاہرہ کیتا، کہن لگی
कि जरा तेरे घर वाले ना बुरा इरादा रखे उदा की अंजाम हो सकता है, उन्हें कैद खाने पा दिता जाए या सख्त तो सख्त कोई सजा दिती जाए। खैर वक्त गुजरता गया, अजीजे मिस्र ने अपनी सोच के मुताबिक हिकमत के मुताबिक हर शह जाहर भी हो गई, गवाहियां पै गई, यूसुफ बेगुनाह साबित भी हो गया, अजीजे मिस्र सामने हर शह वाजे हो गई, लेकिन उन्हें किसी हिकमत के तहत कि मेरी बीवी एक गुनाह से उतर आई है, तो यूसुफ अलैहिस्सलाम को एक वक्त तक जेल अंदर बंद कर दिया जाए ताकि फितना इथे दा इथे खत्म हो जाए, एक गल गां ना वधे। अल्लाह तबारक व तआला ने किस्सा बयान फरमाया और फिर जुलैखा दा औरतां दियां दावत करना, औरतां दे हाथ कटना, इस सारियां जनाब कुरान ने वजाहतां कीतियां ने। यूसुफ अलैहिस्सलाम ने जदों वेखिया ना कि औरतां अपने मकर फरेब तो बाद नहीं आ रही, अल्लाह को दुआ की थी। हजरत यूसुफ अलैहिस्सलाम ने आप रब को दुआ की थी, अल्लाह इस गुनाह नालों ते मैनू जेल खाना जेड़ा है ना वो ज्यादा महबूब है, ये गुनाह मेरे को नहीं हुंदा, जिस अमल ते ये मैनू मजबूर कर रही ने मैं अमल नहीं कर सकता, अल्लाह मैनू जेल ए ज्यादा महबूब है। अल्लाह पाक फरमांदे ने असी हजरत यूसुफ की दुआ नु कबूल किया, हजरत यूसुफ अलैहिस्सलाम जेल चले गए। आओ जरा अगला किस्सा, अल्लाह ज़ुल्जलाल फरमांदे ने मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह पाक ने कुरान पाक नबी पाक अलैहि सलातो सलाम दे कलमे पाक ते नाज़िल फरमाया, अंदाज मौला पाक दा बड़ा प्यारा ते बड़ा निराला किस्सा यूसुफ है। वाकिया हजरत यूसुफ अलैहि सलातो सलाम ने वेखना अल्लाह दिया मर्दिया ने कितों चले ते जिवें जनाब चलदे चलांदे, कदी खूह विच गिराए जा रहे ने, कदी मारे जा रहे ने, कदी जनाब मिस्र दे बाजार अंदर फरोख्त कीता जा रहा है, कदी जनाब शाही महल अंदर जिंदगी बसर कर देने। अब वक्त गुजरते गए मुसलमानों, अल्लाह सुजला दा कुरान ऐलान कर रहा है, वतिलकल अय्याम नुदाबिलुहा बैनन्नासी, वक्त एक जैसे नहीं रहिंदे, आज गरीबी है कल मालिक ना चावे ते पैगंबरां नूं कैद खाने अंदर पा दे। हजरत यूसुफ अलैहिस्सलाम जेल खाने चले गए ने, अल्लाह का कुरान बयान कर रहा है, फरमाया वदखल माहु सिजन फतयान, फरमाया हजरत यूसुफ अलैहिस्सलाम दे नाल दो जवान होर भी कैद कीते गए ने। ये दो जवानां दे बारे मुफस्सरीन ने लिखे आए, एक बादशाही वक्त वलीद रियान बिन वलीद दा जनाब बवरची है, ये बवरची है खाना तैयार करदा है, एक शराबदार है ये शराब पेश करदा है, इन्हां ते जनाब इल्जाम लग गया है इन्होंने बादशाह दे खाने पीने अंदर जहर दी मिलावट कीती है, बादशाह नूं पता चलिया ये शराबदार ने आप ही दस दिता कि बादशाह जी खाना ना खाया जे इहदे अंदर जहर दी मिलावट है। खैर इन्हां दोवां जवानां नूं भी जनाब कैद खाने अंदर पा दिता गया है, कैद खाने अंदर चले गए ने, हजरत यूसुफ अलैहिस्सलाम भी कैद खाने अंदर चले गए ने, हजरत यूसुफ अलैहिस्सलाम कैद खाने अंदर गए ने, चूंकि पैगंबरां दे खानदान दे फरजंद ने आली हसब वाले आली नसब वाले सोहणियां आदतां वाले अच्छे अखलाक वाले ये कैद खाने चले गए ने, ते जितने कैदी ने
نے سارے حضرت یوسف دے گرویتا ہو گئے نے حضرت یوسف نہ بڑی محبت کر دے نے حضرت یوسف نہ بڑی پیار کر دے نے حضرت یوسف پیغمبر بھی انہاں دا بڑا ہی خیال رکھ دے نے بڑے اخلاق والے بڑے پیار والے حضرت یوسف پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے کدی بیماراں دیاں بیمار کرسیاں پہ کر دے نے کدی ضعیفاں دی مدد پہ کر دے نے انہاں دا خیال پہ رکھ دے نے انیاں سونیاں عادتاں پیغمبر جو ہے نا رب دے پیغمبر نے رب دے رسول نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جیل خانے گئے نے سارے جیل جناب قید خانے دے قیدی انہاں دے گرویداں ہو گئے محبتاں کرن والے ہو گئے نے اس واسطے جناب صاحب دل نے ترجمانی فرمائی ہے نا او ذرا غور کر دے جایا جے کرن روایت قید یوسف نو جتنی مدت ہوئی کرن روایت قید یوسف نو جتنی مدت ہوئی دو کاراں وچ شامل رہندا تے تیجا کم نہ کوئی خبر بیمارا مدد ضعیفا جتنی مدت ہوئے نہیں تاں دردوں رب ون ہووے تے نیت نماز کھلووے تے جان اکیلی یار نہ بیلی جان اکیلی یار نہ بیلی تے ایش آرام نہ کوئی ایسا غم اندر یوسف کولو تے قضا نماز نہ ہوئی نو سائلن یوسف نے پایا تے رحمت فضل حقانی جے میں کر عربی علم یونانی تے پورا علم سریانی حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جناب بیماراں دیاں بیمار کرسیاں پہ کر دے نے ضعیفاں دی مدد پہ کر دے نے کتے رب رب کر دے نے اللہ اللہ کر دے نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اللہ پاک نے بڑے علم دے نال نوازے آئے بڑے فضل دے نال نوازے آئے رب دے پیغمبر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اللہ پاک نے خواباں دا علم دے ہر بات دی حقیقت تک پہنچن دا علم دیتا ہے بات دی حقیقت نو سمجھ دے نے اخیر نو سمجھ دے نے اب ویکھنا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جیل اندر زندگی گزاری جا رہے نے ایک دن آیا ہے اے تیرے دو قیدی گئے نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے نال انہاں نو خوفاں آ جاندیاں نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے بیلی قیدی ساتھی انہاں نو خواب آئیے ایک خواب اندر ویکھدا اے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے سامنے خواباں بیان کر لے نے فرماندے نے حضرت جی اسی خواب ویکھی اے قال اح
احدهما انی ارانی اعصر خمرا ایک کہن لگا جی میں خواب اندر ویکھے آئے نا کسے دا بیان نہیں کیتا فرمایا احدهما او دو قیدیاں دے وچوں ایک بولے آئے انی ارانی اعصر خمرا حضرت جی یوسف جی میں خواب اندر ویکھے آئے مینج کر کے انگوراں دا یا کسے شہد جناب انہاں دا رس نچوڑ کے بادشاہ نوں پیش پیا کرنا وا میں جناب انگوراں دا یا کسے پھل دا جوس نچوڑ کے اپنے بادشاہ نوں پیش پیا کرنا وا دوسرا بندہ کہن لگا حضرت جی میں خواب ویکھیے انی ارانی احمل فوق راسی خبزا تاکل الطیر منه نبینا بتاویلہ انا نراک من المحسنین اے یوسف علیہ السلام جی میں خواب اندر ویکھیا ٹوکرا روٹیاں دا سر سے اٹھایا اے فرمایا پرندے اڈ دے آ رہے نے روٹیاں لے کے اڈی جا رہے نے میرے سر دے اتوں ٹوکرا چھاپا میرے سر سے روٹیاں دا پرندے آ رہے نے جناب روٹیاں لے کے اڈ دے جا رہے نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا اللہ یا اتیکما طعام ترزقانہ الا نباتکما بتاویلہ قبل ان یاتیکما فرمایا او میرے جیل دے ساتھیو اجڑا تہاڈے کول کھانا آن والا اے تینوں جڑا تہانوں کھانا جڑا کھان واسطے دتا جاندا اے فرمایا او کھانا آن تو پہلے پہلے میں تہاڈی خواب دی تعبیر دس دواں گا حضرت یوسف علیہ السلام فرماندے نے ذالکما مما علمنی ربی اے علم میرے رب نے مینوں عطا کیتا اے میں اپنے کولوں گلاں نہیں کردا میں اپنی مرضی نہ گلاں نہیں کردا اپنی مرضی نہ کبیرہ نہیں کردا اے تے اللہ نے علم دتا اے اللہ نے سکھایا تے سمجھایا اے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام قبل اس تو کہ نبی خواب دی تعبیر بیان کر دے اس تو پہلے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے اللہ دی توحید دا پیغام سنایا اے شرک دی مذمت کیتی اے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام بول دے نے فرمایا انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون کہہ لگے اے جڑی کافر قوم ہے نا نہ آخرت تے یقین رکھ دیئے نہ اللہ تے یقین رکھ دیئے فرمایا میں انہاں دے ملت انہاں دے دین نو ترک کر دیتا ہے چھڑ دیتا ہے میں انہاں دے دین نو نہیں مندا انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون میں انہاں دے دین نو چھڈ دتا اے انہاں دے طریقے نو انہاں دے عمل نو نظریے نو چھڈ دتا اے واتبعت ملت آبائی ابراہیم و اسحاق و یعقوب فرمایا میں اپنے باپ دادا حضرت ابراہیم اسحاق یعقوب پیغمبر دی ملت ملت جناب اپنے آپ نو جناب کر لے آئے میں انہاں دے دین تے چل گیا میں انہاں دا دین اپنا لے آئے میں او دی جناب تابے داری کرنا وا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اپنا جناب نصریہ انہاں دے سامنے پیش پہ کر دے نے فرمایا ما کان لنا ان نشرک باللہ من شیء ما انزل اللہ بها من سلطان فرمایا میں اللہ نہ
شرک کیویں کرا ساڈے لائق نہیں اللہ نہ شرک کیتا جاوے آکان لنا ان شرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون فرمایا اللہ نے میرے تے بڑا فضل کیتا ہے اللہ سارے لوگوں تے فضل کرنا والا ہے لیکن لوگ رب دا شکریہ ادا نہیں کردے حضرت یوسف علیہ السلام والسلام فرماندے نے او میرے جیل ساتھیو قیدیو یا صاحب السجن ارباب متفرقون خیر باللہ الواحد القہار او جیل ساتھیو متفرق جناب الگ الگ خدا زیادہ بہتر ہے یا ایک رب جڑا زبردست قہار تے جبار ہے او بہتر ہے حضرت یوسف علیہ السلام فرماندے نے فرمایا اے جڑے رب جنہاں نوں تسی آپ بناندے جے کو مٹی دا پتھر دا لکڑ دا تراشیا ہویا فرمایا ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان فرمایا تسی انہاں دے آپ نام رکھے نے انہاں نواں دی عبادت کر دے جے اے بارش پاؤن والا اے رزق دین والا اے اے پوت دین والا اے اے دھی دین والا اے اے فلاں فلاں کم کرن والے نے فرمایا آپ تسی انہاں دے نام رکھے نے ارباب متفرقون اے الگ الگ خدا جڑے آپ بنائے تے آپ انہاں دے نام رکھے جے اے بہتر یا اللہ جبار و قہار بہتر ایک اللہ بہتر دسو یا اے سارے بہتر نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں انہاں دی عبادت نہیں کردا میرا داتا میرا اللہ اے میرا مشکل کشا میرا اللہ اے میرا حاجت روا میرا اللہ اے بولو داتا کون ہے اچھی بولو داتا کون ہے داتا دا مانا عطا کرن والا دین والا عطا کون کردا ہے تیاں پوت کون دیندا ہے رزق روٹی کون دیندا ہے ایک اللہ اپنا نظریہ بنا لو کہ رزق روٹی دین والی ذات کی دی ہے اللہ دی اس واسطے سے ذرا توجہ فرماؤ نا داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں اینا جناب الگ الگ بوت جناب من خدا بنائے نے کوئی رزق دیندا ہے کوئی روٹی دیندا ہے کوئی جناب اولاد دیندا ہے اینا کو پھر پورا نہیں آیا جاندا دین والی ذات اللہ دی ذات اللہ دی ذات کیڑی کیڑا داتا عرشاں والا ہے نا ہر مخلوق نو دے رہے آئے انساناں نو دے رہے آئے حیواناں نو دے رہے آئے جمادات نو دے رہے آئے نباتات نو دے رہے آئے حشرات الارض رب دیاں مخلوقاں بے شمار نے ہر ایک نو دین والا بولو کون ہے ایک اللہ داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے غنی میرا اللہ برے سب دیاں جولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں خالق مالک رازق علی خالق مالک رازق علی او داتا اسی او دے سوالی موڑ کدینہ درتوں خالی موڑ کدینہ جھولی خالی منگتے فقیران دیاں
منگتے فقیران دیاں دردہ جوڑیاں داتا اکت منگتے لکھان دیاں ٹولیاں داتا اکت منگتے لکھان دیاں ٹولیاں پانی اتے فرش بچھا کے تھمہ بغیر اسمان ٹکا کے پانی اتے فرش بچھا کے تھمہ بغیر اسمان ٹکا کے روشن کیتا جگت مامی روشن کیتا جگت مامی چانت سورج بلب لگا کے روشن کیتا جگت مامی چانت سورج بلب لگا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے او دیائی بولیاں داتا اکت منگتے لکھان دیاں ٹولیاں داتا اکت منگتے لکھان دیاں ٹولیاں داتا اکت منگتے لکھان دیاں ٹولیاں غنی میرا اللہ بارے غنی میرا اللہ بارے سب دیاں چولیاں داتا اکت منگتے لکھان دیاں لکھان دیاں ٹولیاں آو کھیڑا مالک فرمایا خیر انر ام اللہ الواحد القہار اے میرے جیل دے ساتھیو اے الگ الگ بت علاج نم بنایا گیا اے اے بہتر نے یا عرشاں والا ایک اللہ بہتر اب ویکھنا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے رب دی توحید دا پیغام بھی دتا اے شرک دی مذمت بھی کیتی ہے رب دے نال شرک رب نو گوارا نہیں ہے مشرک بندہ او دا خانہ خراب بیڑا گرک ہو جاندا ہے دنیا آخرت تباہ ہو جاندی ہے اللہ جہنم دا بالن بنا دیندا جے اللہ جنت محروم کر دیندا جے عبدالعباد تک جہنم اندر سڑے گا ایڈا پاپی تے بدبخت انسان مشرک بندہ ہے میں دعا کرنا آمین کہہ دے آجے ہر شام والے آگ سانو عقیدہ توحید دی سمجھا تا فرما اچھی کہہ دے والی اس تو بڑی دولت کوئی نہیں عقیدہ توحید بندے نو مل جائے اللہ دی قسم اے نہیں تے کیا بن کہنے نا اگر اللہ سانو عقیدہ توحید دی سمجھ نہ دیندا اسی جنجو پا کے مڑی پوجنی سی تے پتھراں دی مورت کھڑی پوجنی سی اے تے اللہ دا فضل ہو گیا تے رحمتاں ہو گئیاں اللہ نے رحمتاں فرما دتیاں فضل کرم فرما دتے نے اللہ نے عقیدہ توحید دی سمجھ عطا کر دیتی ہے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اپنے نبیلیاں سادیاں قیدیاں نو کہہ رہے نے ایک اللہ ہی بہتر ہے ایک اللہ بہتر ہے حضرت یوسف علیہ السلام نے انہاں دے خواب دی تعبیر وال ہن آ رہے نے پہلے رب دی توحید دا پیغام دے لے آئے شرک دی مذمت بھی کر لئی ہے فرمایا باقی گل رہ گئی تواڈے خواباں دی یا صاحب اس جن اما احد کما فیسلی ربہ خمرا و اما الاخر فیسلب و تاکل الطیر من رأسہ قضی الامر الذی فیہ تستفتیان حضرت یوسف علیہ الصلوۃ والسلام فرمان دے نے گل اے لے تواڈے وچوں ایک بندہ یہ نا نہیں لیا کہ تو فلانے تینوں اے سزا ملے گی یا تیرے نہ ہوئے گا نا کسی کا نہیں لیا قرآن اندر نام نہیں فرمایا تواڈے وچوں ایک بندہ بادشاہ دا شراب دار مقرر کیتا جائے گا ساقی تے ایک بندے نوں سولی تے لٹکا دیتا جائے گا نا کسی کا نہیں لیا آخر وقت آیا تین دن بعد تعبیر پوری ہو گئی بادشاہ دا بلاوا آ گیا انہاں نوں لے کے چلے گئے ایک نوں بادشاہ دا ساقی مقرر کر دیتا گیا
اور دوسرا انہوں جناب سولی تے لٹکا دیتا گیا۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دی پیشین گوئی، خواب دی تعبیر پوری ہو گئی، اور قرآن بیان کردا ہے نا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جس بندے دے بارے یقین سی نا اینو اللہ پاک نجات عطا کر دے گا تے ساقی مقرر کر دیتا جائے گا۔ وقال للذی ظن انه ناج منھم اذکرنی عند ربک فانساه الشیطان ذکر ربہ فلبث فی السجن بضع سنین۔ حضرت یوسف علیہ السلام دے بارے یقین گمان سی نا اللہ پاک انو ساتھی مقرر کرے گا، ایدی جان چھٹ جائے گی، انو رہائیاں مل جان گیاں۔ اونو کہ جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام قید خانے اندر بیندا بندا رہندا رہندا تھک جاندا اے، او قید خانہ کوئی چنگی چیز نہیں، میں دعا کرا امین کہہ دے آجے اللہ سونے جننے بھی بے گناہ قیدی نے سب نو رہائیاں عطا کر دے، اللہ رہائیاں دے اسباب پیدا فرما دے۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام انو کہن لگے نے یار جاوے اپنے بادشاہ نا میری وی گل کری، مینوں بے قصور نال جیل اندر قید کیتا اے۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام انو کہہ رہے نے، اللہ پاک فرماندے نے فانساہ الشیطان ذکر ربہ، شیطان نے اس بندے دے ذہن نو بات کڈ دتی اے، اینو یاد ہی نہیں رہیا۔ فلا اللہ پاک فرماندے نے میرا یوسف کئی سال جیل خانے اندر رہے آئے، مفسرین نے لکھیا بعد نے لکھیا 7 سال جیل اندر رہے نے، بعد نے لکھیا 12 سال جیل اندر رہے نے، بعد نے لکھیا 14 سال جیل اندر رہے نے۔ حضرت یوسف علیہ السلام واہ مالکہ تیریاں حکمتاں، واہ مالکہ تیریاں قدرتاں، تو جی لے پونا چاہے تے وقت دے پیغمبران نو پا دینا اے، ایں اندر وی رب دیاں حکمتاں ہویا کردیاں نے، بندے نو رب دی رضا تے راضی رہنا چاہیدا اے، رب جو کردا اے بہتر کردا اے، لیکن تیرے میرے ورگے لوگ وقتی طور تے پریشان ہو جاندے نے۔ او مسلمانو رب دی رضا تے راضی رہنا چاہیدا اے، اللہ جو کردے نے بہتر کردے نے۔ خیر حضرت یوسف علیہ الصلوۃ سلام دا ذکر شیطان نے اس بندے نو بھلا دتا، اینے بادشاہ نا گل نہیں کیتی، کئی سال یوسف پیغمبر اے جناب جیل اندر گل دن گزاری جا رہے نے، کئی سال ہی گزار دتے نے، دل بڑا پریشان ہے، بڑا ہی غمگین ہے۔ ایک دن حضرت جبرائیل امین آئے نے، حضرت یوسف پیغمبر دے نال ملاقات کیتی ہے، یوسف پیغمبر فرماندے نے اے جبرائیل میرا دل بڑا اداس ہے، دس نا میرے باپ یعقوب دا کی حال ہے، میرے باپ دیاں خبراں تے دینا، میرا دل اپنے باپ تو بڑا ہی اداس ہو گیا ہے۔ حضرت جبرائیل فرماندے نے یوسف جی کی پوچھ دے نے، تواڈے باپ نے تواڈی جدائی دی وجہ تو رو رو کے اکھاں دی بنائی ختم کر لئی ہے، اینا روندے نے اینا روندے نے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے اے جبرائیل میرے باپ نو میری طرفوں دس دینا، اے جبرائیل میرا حال انہاں نو بیان کر دینا۔ جبرائیل فرماندے نے اے یوسف جی رب دیاں اجازت نہیں ہے، رب نے منع فرما دتا ہے، لیکن حضرت یعقوب پیغمبر نے رو رو کے اکھاں دی بنائی ختم کر لئی ہے۔ فرمایا وچ و چھوڑے تیرے یوسف او صدیاں اکھیاں گئیاں، وچ و چھوڑے او
تیرے ہم مسلمانوں پتر جناب گم ہو جاوے تے باپ نہ مریا چوں نہ جیوندیا چوں اللہ دی قسم اے جڑا جدا ہو جاں بندہ ماں دنیا تو پتر چلا جاوے اپنے ہتھی دفن کر لئیے آخر بندے نوں صبر کرنا ہی پیندا اے بندے نوں یقین آ جاندا اے ہن میرا پتر واپس نہیں آ سکدا خدا دی قسم اے جڑے گم ہو جاندے نے ہر ویلے انہاں دیاں اڈیکاں لگیاں رہندیاں نے کاش ہن وی میرا پتر آ جاوے ہو سکدا اے ہن وی میرا پتر آ جاوے حضرت یعقوب پیغمبر نے اے جناب یوسف دیاں تانگاں لگیاں نے تے رو رو کے اکھاں دی بنائی ختم کر لئیے وچ بچھوڑے تیرے یوسف اس دیاں اکھیاں گئیاں نور نہ رہیا چشمہ اندر تیریاں وچ کزیاں تے سونا یوسف حال پدر دا باپ دا حال سونا یوسف حال پدر دا تے رویا سارو زاری باپ دے وچ میریاں دردا تے باپ دے وچ میریاں دردا تے بہت چلی دشواری حضرت جبرائیل فرماندے نے یوسف جی ہن تے رو رو کے اکھیاں دی بنائی ختم کر لئیے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جناب ابھی ہن وقت گزرتا جا رہا ہے جے لمبا ٹائم گزرتا جا رہا ہے وقت گزرتا جا رہا ہے کئی سال گزر گئے نے اللہ پاک نے پھر ایک وقت لے آندا ہے رہائی دا سبب بن لگا جے اللہ پاک نہ نجات دے بناب سبب بنا لگا ہے ابھی بنا قرآن بیان کر رہا ہے فرمایا ایک دن نہ اے بادشاہ نو جڑا ریان بن ولید اینو خواب آ گیا ہے فرمایا یا قال الملك انی ارى سبع بقرات سمانی اکلهم سبع اجاب و سبع سنبلات خضر و اخر یابسات یا ایوہ الملعون یا ایوہ الملعون افتونی فی رؤیا یا ان کنتم للرؤیا تعبرون بادشاہ خواب آیا کہ سات موٹیاں تازیاں گاواں تے سات پتلیاں ماڑیاں سکیاں کمزور گاواں موٹیاں تازیاں گاواں نوں کھا گئیاں نے تے سات سرسبز خوشے سٹے بالیاں انہاں نوں سات سکیاں بالیاں جڑیاں ہیں نا اے کھا گئیاں نے انہیں اپنے وزیر مشیر دوجے تیجے عہدے دار نجومی کاہن معبر سارے کٹھے کر لے کہنے لگا بادشاہ ریان بن ولید یا ایھا الملأ افتونی فی رؤیا یا ان کنتم للرؤیا تعبرون اے بادشاہ و نجومیوں اے کاہنوں معبروں اے مینوں خواب آئیے اے میری خواب دی تعبیر کرو انہوں نے بڑا وس کٹیا بڑے اٹکل پچو مارے بڑے جوڑ توڑ کیتے آخر
اپنی زبان تو جناب بے بس ہو کے کہن لگے نے قالو اضغاث احلام وما نحن بتعمیل الاحلام بعالمین بادشاہ میں فضول جی خواب یہ دا کوئی جناب مقصد نہیں ہے بے معنی تے بے مقصد جی خواب ہمیں پریشان کرنے والے خیالات نے یہ کوئی مقصد نہیں اسی دی تبیر نہیں جان دے حضرت یوسف علیہ السلام نے اب ویکھنا اتنا اللہ پاک وسیلے بنا لگا ہے یہ کہندے نے سانوں تے کوئی سمجھ نہیں آئی ریان بن ولید نے سوچیا کھاندے میرا نے کھا کھا کے جناب پھٹے پے نے ہن انہاں دی واری آئی ہے کم دین دی تے کہن لگے سانوں پتہ نہیں ہے دولت میری ورت گوائی تے تسا عقل نہ آئی عقل تو ساڈی ا مشکل ویلے تے میرے کم نہ آئی او کہن لگا بدبختو اینا دیر ہوگی اتھوں کھام دیا پین دیا توانو معبر بنایا نجومی تے کاہن بنایا ہم تسی بڑے آرام نہ کہہ دیتا یسی نہیں جان دے کالو اغغاسو احلام وما نحن بتعویل الاحلام بعالمین اینا نے انکار کر دیتا ہے بادشاہ سانو نہیں پیدائی دی کی تبیر ہے ساکی شراب دار جڑائے ان یاد آ گئی یوسف نے ایک گل کہی سی یوسف نے ساری خواب کی تبیر بھی کی سی ان پرانی یاد آئے ساکیا بے وفا وار ہم تینوں آخیا سی بادشاہ میرا ذکر بھی کری تو بلا بیٹھا دیکھنا جناب ساکی بولے آئے یہ چھال مار گنج کر کے بادشاہ دے سامنے آیا رب کا قرآن بیان کر رہا ہے اور مسلمانوں قصہ کہانی نہیں جھوٹی موٹی گل نہیں ہے رب دے قرآن دیا گلاں نے حضرت یوسف پیغمبر دا واقعہ ہے وقال الذی نجا منہما وادکر بعد امت انا انبئکم بتعویلہ فارسلو لگا بادشاہ جی فرمایا او بندہ رب دا قرآن بیان کر رہا ہے وقال الذی نجا منہ او بندہ بولیا جن رب نے نجات عطا کیتی سی فرمایا وجد کر ابا دا امت بڑا ہی عرصہ گزر گیا ہے اینو ہن یاد آیا ہائے یوسف اینو یوسف دیاں یاد آ گئی کہن لگا بادشاہ سلامت جی آنا انبئو کم بتعویل میں ایدی تعویل تے ایدی جناب تعبیر تو واقف میرے کول ایک ایسا بندہ ہے جڑا بڑا ہی قابل او خوابیاں تعبیراں بڑیاں جاندا ہے وارث لون میں جیل خانے جانا چاہنا وا میرے جان دا منگو بس فرما دو نا بادشاہ کہن لگا جا چلا جا سواری تے سوار ہو کے اے جناب ساقی انج کر کے گھوڑے تے سوار تے جیل خانے چلا گیا اے انج کر کے باروئی آواز ماری جا رہے آئے اے دا بولنا میں رب نے قرآن بنا دیتا ہے فرمایا یوسف ایوہ صدیق اب ویکھنا حضرت یوسف علیہ السلام نو اللہ نجات عطا کرن لگا ہے انہیں بادشاہ دے سامنے یوسف پیغمبر دیاں بڑی خوبیاں بیان کیتیاں نے بادشاہ جی بڑا نیک بندہ ہے بڑا حلیم تے بردبار بندہ ہے غریباں دی مدد کردا ہے صحیح
شریفان دی مدد کردا اے، بیماراں دی بیمار پرسیاں کردا اے، بڑا نیک بندہ اے، نیک مسافر نرم طبیعت کیتی اک نمانا، نیک مسافر نرم طبیعت تے کیتی اک نمانا، شاہ فرمایا مسلمانوں ذرا غور کرو نام، جو بندار رب دی رضا تے راضی ہو جاوے، فإنما العسر یسرا، اللہ تنگی تو بعد آسانی انج کردا جے، کہن لگا ویکھ ساکھی بول کے کئی جا رہے آئے، اہل عبادت اہل سخاوت صاحب علم سیاڑا، شاہ فرمایا اتنی خوبی جس دے اندر آئی او کے سپایا، بندی خانے تے ساقی عرض سنائی، عمل سنا اس دے اوپر کسے شکایت کیتی، نا حق ہویا نا حق قید ہویا، پردیسی تے سخت مصیبت بیتی، ساقی پول کے جناب سفتہ بیان کیتی جا رہے آئے، بادشاہ کہنے لگا جا جا کے نام میرے خواب دی تعبیر پوچھ کے آنا، ایڈا نیک بندہ جیل خانے پا دیتا ہے، ایسا کی چلا کے آئے بارو آوازا مارے آئے، یوسف ایوہ صدیق، یوسف ایوہ صدیق، اے صدیق یوسف، اے صدیق یوسف، ایوہ صدیق، اے سچے آئیو صفا، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے کول چلا گیا ہے، او مسلمانوں مسلمانوں، رب دے پیغمبر نے میڑا نہیں جے ماریا، کوئی تانا نہیں دیتا، ہن کم پیا ہے تے آ گیا ہے، نویں تینوں ایک کم کیا سی تو بھلا دیتا ہے، رب دے پیغمبر نے میڑا نہیں ماریا، اللہ دا قرآن بیان کر رہا ہے، انہیں اپنا خواب بیان کیتا، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے سامنے بادشاہ دا خواب انہیں بیان کیتا ہے، اپنا مسئلہ سامنے رکھے آئے، اے یوسف جی تسی سانے خواب دی بھی تعبیر کیتی تے سچ ثابت ہوئی ہے، اج بادشاہ بڑا پریشان ہے، معبر ناکام ہو گئے، کہاں نجومی ناکام ہو گئے، اج بادشاہ نو دے خواب دی تعبیر نہیں مل رہی، اے یوسف جی او دے بادشاہ دے خواب دی تعبیر تے کرو نا، اے خواب بیان کرو، فرمایا سات موتیاں تازیاں گاواں، سات موتیاں تازیاں گاواں نے، فرمایا سات دبلیاں پتلیاں کمزور تے لاغر گاواں نے، اے لاغر کمزور گاواں، اے موتیاں گاواں نو کھا جا دیاں نے، تے سات سر تے ہرے بھرے سبز جڑے نے، انہاں تے جناب خوش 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 بالیاں خوش سر تے گرے نے، انہاں نے سبز خوشیاں نو کھا لے آئے، سبز سٹیاں نو کھا لے آئے، محبت ناکام ہو کے انہاں نو سمجھ نہیں آئی، بادشاہ نے خواب آئی ہے، حضرت یوسف پیغمبر نے جناب ایک بادشاہ نے اس خواب دی جناب بڑی اعلی تعبیر فرما دیتی ہے، جڑی رب دے قرآن
السلام نے بیان کر دیتی ہے، فرمایا قال تزرعون سبع سنین دابا وما حصدتم فذروه في سنبله الا قليلا مما تاكلون. کچھ کہو سبحان اللہ، ذرا محبت نہ کہو سبحان اللہ. رب دے قرآن دا واقعہ اللہ دی قسم رب نے اخیر کیتی ہے. حضرت یوسف علیہ السلام فرماندے نے گل سنو گل سنو، سات سال ایسے آن گے بڑی کھیتی باڑی ہوئے گی، فصلاں بڑیاں ہون گیاں، بڑیاں فصلاں ہون گیاں. کی مطلب ہے؟ وہ سات موٹیاں تازیاں گاواں تے سات اجناں بھرے بھرے خوشیاں تو مراد کی ہے. رب دے پیغمبر دی تعبیر سنیاں جے، فرمایا سات سال بڑی خوشحالی دے آن گے، بڑی فصل آن گیاں، بڑے گلے ہون گے، بڑا ہی اناج ہوئے گا، بڑا ہی پھل فروٹ ہوئے گا. فرمایا زیادہ تو زیادہ کاشتکاری کرے آجے، زیادہ تو زیادہ زمینن جناب ان اندر بیج بویا جے، کوئی زمین نہ چھڑے آجے، منجر زمینن میں آباد کر لے آجے، زیادہ تو زیادہ اناج گلا بویا جے، کاش کرے آجے، کوئی زمین ویلی نہ روے، خالی نہ روے. پھر سات سال انج دے آنگے، فرمایا قحط سالیاں پہ جانگیاں، بربادیاں مچ جانگیاں، فرمایا کمائیاں مچ جانگیاں، کھان نو شے کوئی نہیں لبے گی، بارشاں دا سلسلہ بھی بند ہو جائے گا. فرمایا انج کرے آجے جڑے سات سال کاش کرو نا، فرمایا جنہ گلا کھانا ہے انہوں جناب سٹیاں تو لیدہ کر لے آجے، باقی سٹیاں سمیت بالیاں سمیت انہوں جناب ذخیرہ کر لے آجے، محفوظ کر لے آجے. اب ویخ پیغمبر دیاں دنائیاں، ویخ رب دے پیغمبر دیاں حکمتاں، وے سمجھداریاں مسلمانوں مسلمانوں، ایک گمدم جڑی ہے نا، فرمایا انہوں اگر بالیاں تو الگ کر لگو گے نہیں کو دفع، یہ خراب ہو جائے گی، سٹیاں اندر خراب نہیں ہندی. حضرت یوسف علیہ السلام نے حل بیان کر دیتا ہے، فرمایا بالیاں سمیت رکھے آجے، اے کھان جو کی جناب گالے آجے، سٹیاں تو علادہ کر لے آجے. فرمایا سات سال جڑے آنگے نا، کہت سالی والے اس زخیرہ انہ سال اندر کم آ جائے گا، انہ سال اندر کھاتا جائے گا اناج، لوگاں وہاں سے کم آئے گا. فرمایا سمیا کی ممباد ذالک عام. اب ایک حضرت یوسف علیہ السلام نے سات جناب سر سب خوشیاں والے، اے جناب اے فراوانی والے سال بھی بیان کیتے نے، اللہ پاک بڑیاں فصلاں دے گا، بڑا اناج گلا دے گا، سات سالے بھی بیان کر دیتے نے، سات سات قحط سالی والے بھی بیان کر دیتے نے، سارا حال دس دتا ہے. 15ویں سال دا بھی حضرت یوسف پیغمبر فرماندے نے، رب دا قرآن اعلان کر رہا ہے، سم یاتی من بعد ذلک عام فیہ یغاث الناس وفیہ یعصرون. پھر اللہ بڑیاں بارشاں عطا کرے گا، اللہ بڑی گلا عطا کرے گا، اللہ بڑے فروٹ عطا کرے گا. حضرت یوسف علیہ السلام نے ایدی خواب دی تعبیر کیتی، حالت سیاست تعبیر کیتی، اینوں بڑا چاہ چڑھیا ہے، بادشاہ بڑا راضی ہو جاوے گا، انہیں دو لگا دیتی ہے بادشاہ دے دربار اندر آ کے، انہیں جناب سارا ہی واقعہ بیان کر دیتا ہے، بادشاہ بڑا راضی ہو گیا. واقعہ مناسب تدبیر ہے، کیا مناسب تدبیر ہے، بادشاہ بڑا راضی ہویا، کنے جچے تلے الفاظ دے نال تعبیر کیتی ہے، گل سمجھ اندر آ گئی، کھانے اندر بہ گئی. ایک کہنے لگا یار اینا دلائی والا بندہ، اینیا حکمتہ والا، اید علم والا بندہ، سہم فہم و فراست والا بندہ، اینا جلے کنے پا دیتا ہے، جا ایل جا کے نا یوسف نو آزاد کر کے لے کے آنا، اے جا ساکیا جا چلا جا، اینا ساکی نو روانہ کر دیتا ہے، ساکی حضرت یوسف علیہ السلام دے کول گیا ہے، جا کے جناب کہنے لگا ہے یوسف جی مبارک
مبارک ہوئے اللہ پاک نے تانوں آزادیاں تے رہائیاں عطا کر دیتیاں نے بادشاہ نے تانوں آزاد کر دیتا ہے رہا کر دیتا ہے واہ حضرت یوسف پیغمبر بولے نے رب دا قرآن اعلان کر رہا ہے ارجیلا ربک جا اپنے رب اپنے مالک کو چلا جا اپنے مالک نو جا کے کہیں یوسف انی دیر جیل وچوں باہر نہیں آئے گا جب تک عورتاں دے عورتاں دے ہاتھ کٹن والا معاملہ صاف نہیں ہوئے گا اون کیس نو سامنے کرو تے جناب اودی تحقیق کیتی جاوے نا عورتاں نے ہاتھ کیوں کٹے کی معاملہ بنیا حضرت یوسف علیہ السلام نے جیلوں باہر آن تو انکار کر دیتا ہے ایسا کی واپس چلا گیا جا کے کہن لگا اے بادشاہ جی حضرت یوسف فرمان دے نے اونا عورتاں دی تحقیق کرو نا جنہاں نے ہاتھ کٹ لے سا حضرت یوسف علیہ السلام دے کہن تے انہیں سارے مصر دیاں جناب عورتاں اکٹھیاں کر لیاں نے یوسف علیہ السلام دے کہن تے سارے مصر دیاں عورتاں جناب بادشاہ دی عدالت اندر آ گئیاں نے بادشاہ بول کے کہن لگا خالان ما ختم کن ادرا وکن یوسف عن نفسه اور بیبیو دسو نا ہاتھ کٹن والا معاملہ تے یوسف نو پھسلاون والا معاملہ ذرا گل کھول کے بیان کرو نا واقعہ حقیقت کی ہے جناب اینا ساریاں عورتاں نے بول کے آکھیا کل نغاش اللہ ما علمنا علیہ من سو ماشا جی حضرت یوسف اندر معاذ اللہ کوئی خامی نہیں ویکھی یوسف پا کے یوسف دا دامن پا کے یوسف تے آپ وی نبی اے باپ وی نبی اے دادا وی نبی اے پردادا وی نبی اے انہاں نے یوسف علیہ السلام نے سپائیاں دے دتیاں نے کالت مرات العزیز کالت مرات العزیز الانا حسحس الحق انا راوتوں ان نفسی فستازم انا رامتوں و انہو لمن صادقین انہوں نے آکھا جی یوسف علیہ السلام کوئی نقص کوئی گناہ انہوں نے نہیں یوسف بالکل صاف ہے زلیخا بھی اچھی موجود ہے عزیز مصر اتفیر کتفیر یا فوتی فار ادھا تین نام میں پچھلے جمعے بیان فرمائے مفسرین نے کئی نام ذکر کیتے ایدی بیوی جیدہ نام رعیر لقب دا زلیخا زلیخا اچھے یہ کہن لگی گل ہن واضح ہو گئی الان حسحس الحق حق واضح ہو گیا ہے ایک کہن لگی ہاں میں جرم دا اقرار کرنی ہے انا راوتہ عن نفسی میں انہوں ورگلایا میں انہوں نے جرم الزام دے دیتا وَإِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ یوسف سچائے یوسف بے گناہے یوسف پاک دامنے اللہ اکبر کمال ہو گئی ایتھے یوسف جناب حضرت یوسف علیہ السلام دیا زلیخا نے جناب صفائیاں دے دیتیاں فرمایا سچ حقیقت بول زلیخا خود اقراری ہوئی جو کچھ ہویا میں تو ہویا تے یوسف دو سنا کوئی ایتھے زلیخا نے قرار کر لے آئے اعتراف کر لے آئے انہیں کپالے چرم کر لے آئے اپنے گناہ نہ من لے آئے تسلیم کر لے آئے بادشاہ کہنے لگا ٹھیک نہ انہیں جناب والا اے
ساتھی نو روانہ کر دیتا کہ جانا یوسف صدیق نو میرے کو لے کے آنا یوسف نو میرے کو لے کے آنا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے کول ساقی چلا گیا اے مسلمانوں ساقی دوڑ دا ہویا یوسف علیہ السلام دے کول گیا اے یوسف جی بادشاہ نے تحقیق کر لئی اے تسی بے گناہ ثابت ہو گئے جے اب ویکھنا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے اس تو پہلے باہر آن کو انکار کر دیتا ہے کی مطلب ہے اب ویکھنا یوسف پیغمبر نے پیغمبر آتے تو مت لگے اللہ دی قسم کیویں ہو سکتا ہے یوسف علیہ السلام بڑے دنائیاں والے سمجھا والے فرمایا جدو انج یوسف علیہ السلام باہر آ جاندے تے لوگ انگلیاں اٹھاندے اے او بندہ جدے تے فلاں الزام لگا سی نا حضرت یوسف بے گناہ ہو کے باہر آ گئے نے اللہ دی قسم حضرت یوسف علیہ الصلوۃ والسلام کی کہندے نے فرمایا ذالک لیعلم ذالک لیعلم انی لم اخن بالغیب وان اللہ لا یهدی کید الخائنین بارواں سپارہ مکمل ہو گیا جے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام کی کہہ رہے نے فرمایا اے ساری تحقیق والا معاملہ پتا میں کیوں کیتا ہے تاکہ فردی بار جان لوے میں اودی عدم موجودگی اندر امانت اندر خیانت نہیں کیتی اونوں یقین ہو جاوے میں اودے نہ ہوندیا امانت اندر خیانت نہیں کیتی میں نمک حرامی نہیں کیتی میں احسان دا بدلہ گناہ اندر نہیں دیتا اب ویکھنا رب دا قرآن اے ساقی لین چلا گیا اے نا اگلا آخری تے بات ختم کریے پھر اللہ پاک جویں منظور ہے جناب تفسیر مظہری اندر روایت موجود ہے میرے آقا کریم دے پروانیو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جیلوں باہر آن لگے نے انہاں دے نال بڑا دل لگا اے قیدیاں دا قیدی بڑے پریشان نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جیلوں باہر آن لگے نے تے انج کر کے ہاتھوں اٹھا لے نے تفسیر مظہری اندر روایت موجود ہے اللہم اطف علیہم قلوب الاخیار اللہ میرے ساتھی قیدی انہاں دے واسطے جڑے نیک لوگ انہاں دے دلاں نوں نرم کر دے اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرما دے اللہ مخیر حضرات دے دل اندر انہاں واسطے کو نرمی پیدا کر دے حضرت یوسف پیغمبر دعا دتی انا تے جناب جیلوں باہر نکل لگے نے تے چار گلاں کیتیاں نے اے گلاں چار کریے تے بات نوں ختم کریے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام روح المعانی اندر روایت موجود ہے حضرت یوسف علیہ السلام نے اے جناب جیل دی ساری زندگی دا نچوڑ چواں جملے اندر رکھ دتا ہے فرماندے نے جیل دی جڑی زندگی ہے نا حاضی مناسل البلوا روح المعانی اندر علامہ موسی نے ذکر فرمایا ہے فرمایا حاضی مناسل البلوا اور جیل دی زندگی تے مصیبتاں والی زندگی ہے اے جیل تے غماں دا گھر مصیبتاں پریشانیاں دا گھر ایتھے تکلیفیں تکلیفاں آیا کر دیاں نے نمبر دو فرمایا وقبور الاحیاء ایتھے زندے بندیاں دا قبرستان ہے جیل زندیاں بندیاں دا قبرستان ہے وشماتۃ الاعدام تیسرے نمبر تے فرمایا اے دشمن واسطے خوشی دا مقام ہے دشمن بڑا راضی ہوندا پتہ چل جاندا اے کیڑا دشمن ہے پتہ چل جاندا اے کیڑے سجن او بڑے بڑے منہ پھیر جاندے نے اوکھے ویلے او مسلمانوں رب دے اے قید خانے دی وجہ تو اللہ واضح کر دیندا اے دشمن کیڑا اے سجن ساتھی کیڑا اے چوتھے نمبر تے حضرت یوسف فرماندے نے وَتَجْرِبَةُ الْأَصْدِقَاءِ ایک
قید خانہ اے دوست آواز تے جناب ایک تجربہ گائے بندے نوں جیل اندر بڑے تجربے ہو جاندے نے جیل اندر بڑے حوصلے پیدا ہو جاندے نے جیل اندر بندہ ہوے تے بڑے گناہاں تو اصلاح ہو جاندی ہے خیر اللہ پاک دے پاک پیغمبر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے رہائیاں عطا کر دتیاں نے پوری عظمت دے نال پوری شان دے نال پورے احترام دے نال حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جیل چوں باہر آ گئے باقی آئندہ جمعے انشاءاللہ تبارک و تعالی واخر دعوانا ان الحمدللہ رب العالمین